تو اب میں بلا تاخیر دعوت خطاب پیش کرتا ہوں مولانا قاری انعام اللہ عثمانی صاحب کو۔ وہ تشریف لا چکے ہیں، انشاءاللہ اپنا بیان فرمائیں گے۔ ذرا اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت محمد الرسول اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت محمد الرسول اللہ۔ مسلک حق اہل حدیث مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آمنت بالله صدق الله العظيم جس پاسے کن میں لاما چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاما چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں
تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونے تیرے نے ذرا بلند آواز نال کہو سبحان اللہ مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں جتھوں لنگ جاویں جتھوں لنگ جاویں مہکن تھاواں جتھوں لنگ جاویں مہکن تھاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا سب آیتاں نے تیریاں اداواں او جنہاں نوں سمجھ آئی او تے کہو نا سبحان اللہ سب آیتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونے تیرے نے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد تینوں فلکاں تے ویکھیا کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد تینوں فلکاں تے ویکھیا تیرے رب نوں وی تیریاں چاواں تیرے رب نوں وی تیریاں چاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں
اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ رب العالمین جتنے بھائیاں نے مل کے اس بزم نو سجایا، بھائی محمد مزمل صاحب، بھائی اویس صاحب، عبداللہ صاحب، دیگر نوجوان دوست احباب، انہاں بچیاں دا بڑا ذوق، بڑا شوق، بڑی محبت، بڑا خلوص، بڑی چاہت، اللہ تعالیٰ اے دینی محبتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ اور استاد محترم مولانا محمد یونس صاحب، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ اللہ تعالیٰ مولانا محمد علی صاحب، مولانا بھائی عبدالشکور صاحب، دیگر معزز علماء کرام، اللہ سب دا دین نہ لگاؤ، دین تے خرچ کرنا، محنت کرنا، کوشش کاوش میرا سونا مالک اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ آ جڑا پرا بیٹھا ہے مینوں لگدا ہے، مینوں نظر آ رہا ہے ٹلیانے جو ٹردا پھردا، ایویں ہی ہے؟ اچھا یہ پھر سڑک تے کلاس فیل ہونا ہے۔ مینوں ہی لگتا پیا بھی ٹلیانے جنے دراصل چاہیے ٹرتا پھردا پیا ہے، وہ ذرا پیچھے کر کے لے گیا نا ویڈیو میموری بیگ ذرا سوچ ماری ہے، تو میں آخیا بیلی کتے ویکھیا ہے، تو پھر وہ ذہن جایا بھی ہاں ایک کتے جامعہ پڑھتا رہا۔ اللہ تعالیٰ اس میرے بھائی نے صحت علی لمبی زندگی عطا فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ قرآن مجید اندر جس مقام ذیشان نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، یہ اندر اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمایا بھی جدو کسے کافر دے گھر وچ بیٹی پیدا ہوندی تے انہوں مبارک دتی جاندی، کی مبارک انہوں مبارک دتی جاندی بھی تیرے گھر وچ مبارک ہوئے بیٹی پیدا ہوئی ہے، تو ذلّا وجہہ مسودہ، او دا چہرہ سیاہ ہو جاندہ، پریشان ہو جاندہ، غمزہ، ماشاءاللہ وٹو صاحب آئے نے کیا بات بڑی گل ہے ماشاءاللہ، او دا چہرہ سیاہ ہو جاندہ، غمزدہ ہو جاندہ، پریشان ہو جاندہ۔ ہونوں جدو بیٹی پیدا ہوندی نا اس زمانے تے لوگ تھی والے تو منہ موڑ لیں دے، آندے اپنے گھر دیاں نو بھی فلانے دے گھر نہیں جے جانا، اس گھر وچ تھی پیدا ہوئی کیتی او دی نحوست ساڈے تے نہ پہ جائے، یا پھر اس بندے نے تھی والے نے اپنے بھرا دے گھر جانا تے بھرا نے بوہا نہ کھولنا، جی انہیں کسے ڈیرے تے جانا تے ڈیرے والیاں یا آپ اٹھ جانا یا انہوں بہن نہ دینا، کیونکہ وہ دے گھر وچ بیٹی پیدا ہوئی، لہذا جدے گھر وچ دور جہلیت وچ بیٹی پیدا ہوندی انہوں منوس آکھیا جاندہ، اس گھر نو بھی گھر والے نو بھی اور پیدا ہون والی نو بھی نحوست والا آکھیا جاندہ، اور لوگ وہ دے تو کنارہ کشی کر دے۔ جدو بندہ آکھ جاندہ تھک جاندہ بھی پرا بھی نہیں بلاندے، میرے بیلی بھی نہیں بلاندے، رشتہ دار بھی نہیں بلاندے، نانکے دادکے بھی چھڑ گئے نے، ایک کس تھی دی خاطر تے میں کیوں نہ ہوئے اس تھی نو ہی مار دے ماں، ایدے تو جان چھڑا ماں تاکہ میرا قبیلہ تے میرے نہ روے، پھر وہ تھی نو نہ لیندہ۔ امام ابن کثیر نے نقل فرمایا اور ان آیتاں دا ترجمہ بھی یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب، اپنی بیٹی نو نہ لے لیندہ، جنگل وچ گڑا کھود کے تے تینوں وچ سٹ کے تے مٹی پا دیندہ۔ اللہ دینے اللہ ساء ما یحکمون، سوچ سوچ کے فیصلہ کردہ تے کڈا غلط فیصلہ کردہ۔ دعا کرو اللہ تعالیٰ بیٹیاں جنہاں نو عطا فرمائیاں نے اللہ ماں باپ نو انہاں دا خیال کرنے والا بنائے۔ میرے پیغمبر فرما دے نے جدے گھر میں دو بیٹیاں ہویاں انہاں دی پرورش کیتی، رہن سہن دا خیال کیتا، تعلیم تربیت دا خیال کیتا، اچھے گھر وچ رشتہ تلاش کر کے رخصت کر دیتا، فرمایا قیامت والے دنوں بندہ محمد رسول اللہ دا گوانڈی ہوئے گا۔ صلی اللہ، سارے مل کے بولو صلی اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ
يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دا نام نامی اسم گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا۔ جڑا بندہ میرے سونے نبی تے درود پڑھے گا اللہ تعالیٰ دے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت دا نزول فرمان گے۔ میرے پیغمبر تے درود پڑھے گا اللہ 10 نیکیاں عطا فرمان گے، 10 گناہ معاف فرمان گے، 10 درجات بلند فرمان گے، 10 رحمتاں دا نزول فرمان گے، 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرمان گے۔ سچ فرمایا مالک کائنات نے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سونے نبی پاک دا نام آئے تے کی کہنا ہے؟ بولو صلی اللہ۔ جڑا بندہ کثرت نال درود پڑھے گا نا، اللہ قیامت والے دن اس بندے نو جنت بھی عطا فرمائے گا تے جنت وچ سونے نبی دا گوانڈ بھی، بولو گوانڈ بھی، وہ انج درود پڑھو، درود پڑھ دیاں تسی سو جاؤ، اللہ خواب اندر دیدار مصطفیٰ نصیب فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے، اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ اللہ تانوں ساریاں نو مدینے لے جائے۔ 12 بجن لگے نے، تواڈیاں بیٹھنیاں لو گئیاں نے، گج کے آکھو آمین۔ میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے، اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ آقا دے شہر مدینے چ جا کے، آقا دے شہر مدینے چ جا کے، زیارت روزے دی میں پاواں مدینے۔ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی، اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ۔ جدو دن ہے چڑھی دا جدو شام پیندی، اے مدنی دے روضے دا ویکھاں نظارہ۔ میرا بت تے ایتھے تڑپ دا ہی رہندا، میرا بت تے ایتھے تڑپ دا ہی رہندا، تے ہوندیاں نے میریاں نگاواں مدینے۔ میں گونٹھاں تے لے کے دروداں دے تحفے، اے حسرت ہے میری میں جاواں مدینے۔ میں کیتے گناہ جڑے دنیا تو چوری، کسے بھی نہ جانے او راز میرے۔ ڈگ دینے اکھیوں ندامت دے اتھرو، ڈگ دینے اکھیوں ندامت دے اتھرو، میں او راز کی میں لکاواں مدینے۔ ڈگ
ڈگدے نے اکھیوں ندامت دے اتھیرو میں او راز کیویں لکاواں مدینے میں گھونٹاں تے لے کے دورو داند توفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے اللہ سارے نو تو دی حاضری نصیب فرمائے آن ساؤنڈ والے پرانو اللہ لے جائے کئیاں وڈے وڈے تامے رکھے ہوندے نے تے وڈے وڈے سسٹم پر چلان دا والے اس میرے پران بڑا تجربہ ہے اللہ انہوں مکے مدینے دی حاضری نصیب فرمائے سارے کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مسلمان دے کار اندر بیٹی پیدا ہوئے نا مسلمان بیٹی نو نحوست نہیں سمجھدا میں تے کہا کرنا وا نوجوانوں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں اللہ تعالی حضرت شعیب علیہ السلام نو کدے بھی تیاں عطا نہ کردا اگر بیٹیاں منحوس ہوندیاں نا حضرت یعقوب علیہ السلام دے کار اندر اللہ بیٹیاں عطا نہ کردا اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں حضرت جناب موسیٰ علیہ السلام دے کار اندر اللہ کدے بھی بیٹیاں عطا نہ کردا اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں اللہ تعالی حضرت یعقوب علیہ السلام حضرت ایوب علیہ السلام دے کار اندر کدے بھی بیٹیاں عطا نہ کردا اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں سونے پیغمبر دے کار اندر سیدہ زینب پیدا نہ ہوندیاں سیدہ رقیہ پیدا نہ ہوندیاں سیدہ ام کلثوم پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں میرے نبی دے کار اندر جنت دیاں عورتاں دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کار اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں منوس ہوندیاں نا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے کار اندر سیدہ حفصہ بنت عمر پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر قرار دے کار اندر سیدہ زینب بنت علی پیدا نہ ہوندیاں سیدہ ام کلثوم بنت علی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست والیاں ہوندیاں حضرت حسن دے کار وچ پیدا نہ ہوندیاں حضرت حسین دے کار بیٹیاں نہ جمدیاں اللہ نے اپنے برگزیدہ بندیاں دے کر اندر بیٹیاں پیدا کر کے دسے آوے جتھے تیاں ہوندیاں نے اوتھے رب دیاں رحمتاں ہوندیاں نے جتھے بیٹیاں ہوندیاں نے اوتھے رب دیاں تیاں پتر کے دے اختیار نے جدو اللہ نے ذکر کیتا ہے نا کہ تیاں بھی میں دینا پتر بھی تے رب نے پہلے تیاں دا ذکر کیتا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا پہلے رب نے تیاں دا ذکر کیتا ہے ویہب لمن یشاء الذکور میں جنوں چاہواں بیٹیاں تا کراں جنوں چاہواں پہلے رب نے کنہ دا ذکر کیتا ہے بیٹیاں دا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میرے پیغمبر ساریاں بیٹیاں دا بڑا خیال کر دے سن اے ساڈیاں تے انجے نہ اگر کسے کار اندر ایک بیٹی پیدا ہو جاوے دوسری بیٹی پیدا ہوئے نا تے اسیاں نہیں شاید اس کار وچ پتر پیدا ہی کوئی نہیں ہونا اللہ تیسری بیٹی دے وے نا تے کئی بیویاں دیاں نے میاں اللہ دا حکم تیرے کار وچ 3 تیاں ہو گئیاں نے 4 بیٹیاں پیدا ہو جاویں نا جدو چوتھی بیٹی پیدا ہوئے نا تے کئیاں گھر والیاں نو ویکھے اپنی بیوی نو آندے نے اگر ہون بیٹی پیدا ہوئی نا اساں تینوں اپنے گھر نہیں رکھنا اگر ہون تی پیدا ہو گئی میں تینوں طلاق دے دیاں گا میں تیاں بھی وچے ہی لکھ دیاں گا جس سونے نبی دا کلمہ پڑھے آوے میرے پیغمبر دے گھر اندر سیدہ خدیجہ دے بطن وچوں اللہ نے پہلے بیٹا تا فرمایا جدا نام میرے پیغمبر نے قاسم رکھے
ہویا جی وجہ تو میرے نبی دی کنیت ابو القاسم ہے نا تے اے جناب بیٹا بچپن اندر ہی وفات پا گیا پھر اللہ نے ختیجہ دے بطن وچوں بیٹی عطا فرمائی اے دا نام میرے نبی نے زینب رکھیا پھر دوسرے سال اللہ نے پھر بیٹی عطا فرمائی اے دا نام میرے پیغمبر نے سیدہ رقیہ رکھیا تے میرے نبی نے اے نہیں آکھیا ختیجہ دو تیاں پیدا ہو گئیاں نے اگر ہون بیٹی پیدا ہوئی تیسری میں تینوں بھی طلاق دے دیاں گا میں تینے تیاں بھی تیرے نال ہی توڑ دیاں گا جدو تیسری بیٹی پیدا ہوئی ہے نا میرے نبی نے اے نہیں آکھیا ختیجہ ہن تین تیاں پیدا ہو گئیاں نے اگر چوتھی بیٹی پیدا ہوئے گی میں تینوں بھی گھر وچ نہیں رکھنا میں تیاں نوں بھی گھر وچ نہیں رکھنا میں اللہ دا نبی ہوں میں اللہ دا پیغمبر ہوں مینوں وارث چاہیے مینوں وارث چاہیے میری نسل بڑھنی چاہیے میرے نبی نے انج دی کوئی گل نہیں کی تھی کیونکہ میرے پیغمبر جاندے نے تیاں دا اختیار بھی اللہ دے کول ہے تے پتراں دا اختیار بھی پتران دا اختیار بھی اللہ دے کولے اے نوجوانوں میں جڑی بات عرض کرنا چاہنا ہوں میرے پیغمبر بیٹیاں دا کنا خیال کر دے سنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جدو سیدہ ختیجہ وفات پا گئیاں نے میرے پیغمبر جدو بھی گھر تو باغت جایا کر دے تے نبی پاک سیدہ فاطمہ نو سینے نال لا کے جایا کر دے جدو نبی پاک نے واپس آنا دوری آواز مارنی میرا بیٹا کتھے گیا میرا بیٹا کتھے گیا سیدہ فاطمہ نے دوڑ پینا اج میرے نبی نے رحمت والے بادو پھیلا لینے فاطمہ نے چوک کے اپنے سینے دے نال لگا لینا میرے نبی نے متھے بوسا کرنا سیدہ فاطمہ دے نال لاڑیاں کرنیاں رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر جدو مدینے گئے نے نا آپ مسجد نبی اندر تشریف فرمانے ایک دن انجو یاوے سونے نبی پاک دے کولے کہ نبی دا یار آگے انجا اپنا گلنا کرن لگ گے آوے اس صحابی دا بیٹا تے بیٹی اپنی ابو دی تلاش اندر نکلے نے نا اوہ نوجوانوں جان دے ہو نا اے جدو اسی گھر بھی جو نکلیے نا بس اوقات بیٹی پیچھے دوڑ پہن دیئے پتر پیچھے دوڑ پہن دے میں ابو دے نال جانا دے اے بہن بھائی اپنے بابا دی تلاش اندر نکلے نے این چل دیاں بیٹے دی نظر پہ گی مسجد نبی دی اندر تے دورو آواز ماری ابو جی تے جدو صحابی دی نظر پئی ہے میرا پتر آ رہے ہے صحابی کھڑا ہو گیا جدو بیٹا قریب آیا ہے نا صحابی دے چہرے تے مسکراہٹ آ گئی میرا پتر دوڑ دا آ رہے ہے اج بازو پھیلائے نے پتر نو چکے آتے سینے دنا لگا لیا متھے بوسا کیتا پھر زمین تے بیٹھ گیا اپنے بیٹے نو اپنی گودی اندر بٹھا لیا میرے نبی سارا مندر پہ تک دینے اے تھوڑی دیر گزری ہے نا تھوڑی دیر گزری ہے نا اے صحابی دی بیٹی بھی دوڑ دیاں آ گئی اے دی بھی نظر پہ گئی دورو آواز ماری ابو جی تے جدو صحابی دی نظر پئی نا اے دے چہرے تے مسکراہٹ نہیں آئی صحابی اپنی بیٹی واسطے کھڑا نہیں ہویا اپنی بیٹی واسطے بازو نہیں پھیلائے جدو تی قریب آئیے نا متھے بٹ پہ گیا غصہ گیا اے میرے پیچھے کی لین آئیے جدو تی قریب آئیے نا انج بازو تو پکڑیا کھچ کے زمین تے بٹھا دیتا جدو بیٹی نو زمین تے بٹھایا ہے نا تے بیٹی بھی پریشان ہو گئی جدو دوڑی سی تے بڑے پیار نال دوڑی سی انو خیال سی جی میں میرے پرانو میرے بابا نے چکے ہیں نا ایویں مینوں میں میرا ابو چکے گا میرے واسطے بھی کھڑا ہوئے گا میرے بھی متھے بوسا کرے گا ایک شہر تے میرے پرانو بٹھایا دوسری شہر تے مینوں بٹھا لے گا میرا باپ جو ہے نا تے لیکن باپ نے جنا کیتا کھچ کے غصے نال زمین تے بٹھایا تے بیٹی دے چہرے تے پریشانی آ گئی تے میرے نبی دی آنکھیں چانسو آ گئے حبیب کبریا فرماندے نے بیلیا تو انصاف نہیں کیتا بیلیا تو انصاف نہیں کیتا اے تیرا پتر آیا ہے نا بیٹے واسطے کھڑا بھی ہو گئے بیٹے نو اپنے سینے نال بھی لائے بیٹے نو اپنی گود
گودی اندر بھی بٹھائے جدو تیری تھی آئی ہے نا اس تھی نو سینے نال نہیں لایا اوے میرے یار تو انصاف نہیں کیتا اوے میرے یار تو چنگا نہیں کیتا اوے تین چاک دیو نوجوانو اردا گردو آنے والے محترم مہمانو صحابی نے اپنی بیٹی نو تماچا تے نہیں مارے صحابی نے اپنی بیٹی نو ٹھڈے تے نہیں مارے صحابی نے تکے مار کے پیچھے تے نہیں ٹورے اے ساڈا معاشرہ اتنا عجیب معاشرہ ہے یاد ہے نا میاں والی والا واقعہ جب ایک گھر وچ بیٹی پیدا ہوئی ہے ہاسپٹل دی اندر بیٹی پیدا ہوئی ہے نا تے مبارک دیتی دائی نے دانا مبارک دیتی لیڈی ڈاکٹر نے اے دے باپ نو آکھیا مبارک ہوئے تیرے کار بیٹی پیدا ہوئی ہے اے غصے وچ آ گیا اپنی بیوی نو آندے خبردار میں تینوں پسند نہیں کردا میرے کار تی لے کے ناوی انہوں کسے نہر اندر سٹ دیوی اے دا گلا دبا کے گندگی دے ٹیر تے سٹ دیوی مگر میرے کار لے کے نہ آوی میں تیدا خرچہ بھی نہیں دینا اپریٹ دے پیسے بھی نہیں دینے اے رس کے چلا گیا میرے گھر وچ رب دی رحمت کیوں آئی ہے اے رس کے چلا گیا میرے گھر اللہ نے تھی کیوں پیدا کیتی ہے جدو چلا گیا ہے نا تے آگے نانکیاں نہیں اپریٹ دے پیسے دیتے نے تے 3-4 دن گزرے نا جدو چھٹی ہو گئی ہن دے اپنے گھر وچ جان لگی ہے بی بی انہیں اپنی تھی نو چکے ہے جنہیں 9 مہینے اپنے پیٹ وچ رکھیا بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا والا اپنی تھی دا گلا کیویں دبا سکدی ہے جنہیں 9 مہینے اپنے پیٹ وچ رکھیا بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا والا اس تھی نو نہر وچ کیویں سٹ سکدی ہے ماں نے سوچیا چل میرے خامن دا غصہ ٹھنڈا ہو گیا ہونا ہے ہو سکدا او دا دل نرم ہو گیا ہوئے میں انہوں سمجھاواں گی تیاں پتر رب دے اختیار اندر نے میرے وس وچ تے نہیں نے انج تینوں چکیا تے کار چلی گئی ہے جدو خامد نے جدو ویکھیا میری بیٹی بھی نہ لے کے آئی ہے اپنی بیوی نہ لڑن لگ گیا انہوں پتہ نہیں کیڑے کیڑے جملے بول دے آندہ بے وقوف ہے میں تینوں کیا سی تھی میرے گھر نہ واڑی میں نحوست پسند نہیں کردا میں تھی پسند نہیں کردا میں انہوں پسند نہیں کردا کیوں لے کے آئی ہے میرے گھر دے اندر بیوی کمبٹ لگ گئی ہے آندھی ہے میرے سرتاج ویختے سی اللہ نے کنی پیاری بیٹی عطا فرمائی ہے میرے سرتاج ایتے اللہ دی رحمت ہے انہوں اپنے سینے نہ لالا اللہ ساڑھے گھر وچ خیر کر دے گا جتھے تیاں دیاں نے اوتھے رب دیاں رحمتاں بس دیاں نے آندھے خبردار میں تینوں پسند نہیں کردا ایڈا گندا بندہ نکلیا اندر کمرے اندر گیا پسٹل لوڑ کیتا اینجے بیٹی دے کلیجے وچ فیر مارے ایک فیر دوسرا فیر تیسرا فیر 5 فیر ننی کلی دے کلیجے وچ مارے نے اسے تینوں کی پتا سی میرا قاتل میرا باپ ہی ہوئے گا اس تینوں کی پتا سی جڑے لوتھڑے اڈھن گے اے لوتھڑے اڈھان والا میرا بابا ہی ہوئے گا توجہ کرنا غور کرنا ایسے بدبختان دے بارے اندر اللہ فرماندے نے بھی ای ذنبن قتلت بھی ای ذنبن قتلت قیامت والا دن ہوئے گا تیدہ ہاتھ ہوئے گا اس بدبخت دا گریبان ہوئے گا تے رب دی عدالت ہوئے گی نالے روئے گی نالے آکھے گی اللہ بھی ای ذنبن قتلت اللہ میرے باپ نو پوچھنا میں نو قتل کیوں کیتا میرے سینی اندر 5 فیر کیوں مارے میرا لوتھڑا کیوں کر دیتا میرے کلیجی اندر فیر کا دے مار دیتے اللہ پوچھنا میں اپنے بابا نو ستایا تے نہیں سی میں اپنے بابا نو گالا تے نہیں سن کڑیاں میں اپنے بابا لی بد دعا تے نہیں سی کی دی اللہ میں جہاد دا مطالبہ تے نہیں سی کیتا اللہ میرے باپ نو پوچھنا میں نو قتل کیوں کیتا گیا بھی ای ذنبن قتلت ایتے ساڈا معاشرہ نا تیاں قتل کر کے بھی فخر سمجھنیاں تیاں نو نہر وچ سٹ کے بھی فخر سمجھنی ہو ایک قصور اندر ایک کار اندر بیٹی پیدا ہوئی 2 بیٹیاں 3 بیٹیاں جدو چوتھی مرتبہ اللہ نے فضل کی تینا تے خامد اپنی بیوی نو آندہ اگر چوتھی بھی تی پیدا ہوئی میں نو کار نہیں ہو رکھنا یہ تو رکھیں گی میں تینوں بھی طلاق دے دیاں گا تے میں تیاں بھی نالی لکھ دیاں گا لیکن رب دیاں مرضیاں چوتھی تی پیدا ہوئی ہے خامد نے کرو
کٹ دیتا ہے آمدہ جا کسے نہر وچ سٹ کے آ جا جا کسے روڑی تے سٹ کے آ جا جا کسے زمین پہلی وچ سٹ کے آ جا آپے کتے کھا جان گے درندے کھا جان گے لیکن اس تینوں میں نہیں ہوں رکھنا یہ نو تو گھر میرے وچ رہنا ہے اس تینوں کتے سٹ کے آ جا کسے گٹر اندر سٹیا کسے کھالے اندر سٹیا صبح تک مر جاوے گی لیکن جس ماں نے جنم دیتا ہے نا جس ماں نے تکلیفاں دینا اس بچی دی پیدائش کیتی ہے نا اور ماں کی میں سٹ سکتی ہے فجر دا ٹائم ہویا امام مسجد صاحب آئے نے مسجد دے قریب بچے دے رون دی آواز آ رہی ہے سردیاں دے دن نے جدو دروازے تی آئے انجھے ٹاول دی اندر بچہ ٹاول کھولیا ویکھیا تے بیٹی ہے اے قریب ایک لیٹر پہ آوے اے دیتے لکھی ہے کاری صاحب اے میری تھی ہے میں تینوں کار نہیں رکھ سکتی یہ میں کار رکھا میریاں تین بھی اجڑ جان گیاں یہ میں کار رکھا مینوں طلاق ہو جائے گی یہ میں کار رکھا میرا کار ہی اجڑ جان ہے کاری صاحب اللہ دا واسطہ دے میری تھی کسے ضرورت مند دے کار دے دے آجے کسے بے اولاد دے کار دے دے آجے میں اپنا نام نہیں دس سکتی میں اپنا پتہ نہیں دے سکتی ایتے ساڈا دور ہے حبیب کبریا نے ویکھیا صحابی نے سینے میں اپنی بیٹی دے خنجر تے نہیں ماریا اپنی بیٹی دا گلا تے نہیں دبایا کے پیچھے تے نہیں کڑیا بس بازو تو پکڑ کے زمین تے بٹھایا تے بیٹی دے چہرے تے پریشانی میرے محمد تو برداشت نہ ہوئی آقا فرماندے نے اوے میرے یار تو انصاف نہیں کیتا تو عدل نہیں کیتا عرض کرتا ہے سونیاں معاف کرے آجے مینوں نہیں سی پتا محبوبہ پہلے جو ہویا سو ہویا ایندہ جنہ پیار میں اپنے پتر نال کرانگا اونا پیار اپنی تی نال کرانگا اللہ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ سارے مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے اینا بھی برداشت نہیں کیتا کہ بیٹی دے چہرے دے پریشانی آئے فوراً رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو چنگا نہیں کیتا ویکھ بیٹی دے چہرے دے پریشانی جی میں پتر تیرا خون ہے میں تیوی تیرا خون ہے جی میں پتر تیرے دل دا ٹکڑا ہے میں تیوی تیرے دل دا جی میں پتر تیری اکھاں دی ٹھنڈک ہے میں تیوی تیری اکھاں دی جی میں پتر تیرا خاندان ہے میں بیٹی بھی تیرا خاندان ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات عرض کرنا چاہنا وا سونے نبی پاک تھیاں دا کنا خیال کر دے سن ایک دن سونے نبی اپنے حجرہ مبارک اندر تشریف فرمانے حجرہ مبارک دے اندر تشریف فرمانے نا تے مدینے دے بازار دے اندر کہ یہودیاں دی بیٹی ہے کنہ دی بولو یہودیاں دی بیٹی ہے اے دے پیچھے یہودی گھنڈے لگ گئے یہودی گھنڈے تے اے بیٹی اگے اگے دوڑن لگ گئی ہے انہوں پتہ بھی ہے مدینے میرا باپ بھی وسد ہے مدینے میری ماں بھی وسدی ہے مدینے میرے نانکے بھی رہندے نے مدینے میرے دادکے بھی رہندے نے یہودیاں دے بڑے بڑے عالم بھی موجود نے لیکن انہیں دوڑ دیاں کسے یہودی نو آواز نہیں ماری نالے دوڑ دی جا رہی ہے نالے آواز مار دی واہ محمدہ او سونے محمد کتھے رہ گئے ہیں اوہ مدینے دے والی کتھے رہ گئے ہیں اوہ مدینے دے سونیاں کتھے رہ گئے ہیں تیرے شہر دے اندر میں دکھیاں تیرے شہر اندر میں پریشان تیرے شہر اندر میرے نال کھڑے ہونے والا کوئی نہیں مینوں بچان والا کوئی نہیں واہ محمدہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے کنہ اندر آواز پہنچی ہے حبیب کبریا جلدی دے نال دوڑے نے
میرے نبی پاک جلدی دے نال باہر نکلے حتیٰ کہ آپ دی چادر زمین تے کہ جناب نہ رگڑی جا رہی ہے. ایک پلو نبی پاک نے چادر دا ایک ہاتھ وچ پھڑے ہے تے آپ دوڑتے جا رہے نے جدھر آواز آ رہی ہے واہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. تے نبی پاک نے نظرہ ماریاں ایک دکھی تھی دوڑ دی آ رہی ہے. ایدے پیچھے یہودی گنڈے آ رہے نے. انہیں جدو میرے نبی نو ویکھیا ساہ وچ ساہ گیا. جدو انہیں میرے نبی نو ویکھیا سمجھ گئی میری عزت بچان والا آ گیا ہے, میری غیرت دا خیال کرن والا آ گیا ہے, تیاں نو سکھ دین والا آ گیا ہے, تیاں دی قدر جانن والا آ گیا ہے. میں بھی ایک تیاں اے دے گھر بھی رب نے 4 تیاں دتیاں نے. تیاں والا تیاں دی قدر جان دے, تیاں والا تیاں دی عزت جان دے, تیاں والا تیاں دا خیال رکھ دے. جدو سنے نبی نو ویکھیا چہرے تے مسکراہٹ آ گئی, یہودیاں دیاں نظراں پہ گئیاں, اوتھے واپس دوڑ پہ میرے نبی نو ویکھ کے حبیب کبریا دیاں اکھاں وچ آنسو نے. تے میرے نبی نے کملی اٹھائی ہے انج کر کے اس بیٹی دے سر تے کر دیتی. نالے نبی پاک نے سر تے ہاتھ رکھیا, فرمایا تیے ہن ڈرن دی لوڑ کوئی نہیں, ہن پریشان ہون دی لوڑ کوئی نہیں, میں محمد آ گیا, میں محمد آ گیا صلی اللہ علیہ وآلہ وسلم. یہودی دی بیٹی پر ساہ وچ ساہ گیا ہے. صحابہ عرض کرتے نے سنیو یہودیاں کس جگہ تے نہیں ستایا, کس جگہ تے دکھی نہیں کیتا, کس جگہ تے پریشان نہیں کیتا. سنیا یہودیاں دی تیسی, یہودیاں دے منڈے سن, انہوں ذلیل ہون دیندے, انہاں نو اپنی مرضی کرن دیندے. میرے نبی فرماتے نے میرے صحابہ بیٹی کسے کافر دی ہوئے, بیٹی کسے مسلمان دی ہوئے, بیٹی کسے یہودی دی ہوئے, بیٹی کسے عیسائی دی ہوئے, مسلمانہ دے نزدیک بیٹیاں سب دیاں سانجیاں ہوندیاں نے, بیٹیاں دیاں عزتاں سب دیاں سانجیاں ہوندیاں نے. ایتے مسلمان نے نا, مسلمان تیاں دا خیال کر دے سن, بیٹیاں دے سر تے ہاتھ رکھ دے سن. اسے واسطے نوجوانوں جیڑا بندہ بھی اپنی بیٹی نو نحوست نہیں جاندا, او دی بچپن دا خیال کردا ہے, او دے لباس دا خیال کردا ہے, او دی خوراک دا خیال کردا ہے, او دی تعلیم دا خیال کردا ہے. جدو بیٹی جوان ہو جائے نا او دا اچھا رشتہ تلاش کردا ہے, اچھے گھر وچ رخصت کردا ہے. فرمایا قیامت والا دن ہوئے گا او بندہ تے میں محمد بولو صلی اللہ علیہ وآلہ وسلم, او بندہ تے میں محمد قیامت والے دن این جو وانگے جمیاں 2 انگلانے نا, جمیں نال اینا دے درمیان کوئی تیسرا کوئی نہیں, ایمیں تی والا بھی میرے نال ہوئے گا. تیاں دا دکھ میرے سنے محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا. امام کائنات نے مدینہ منورہ دے اندر اللہ تو انو سارے انو مدینے لے جائے. پھر کہہ دیو اللہ مدینے لے جائے تے مدینے ہی رکھ لے. پتہ ہے دا فائدہ کی آ 3 چک نا, 3 چک دا کوئی چودھری ہوئے, نمبردار ہوئے, وڈیرا ہوئے, تے جدو کتوں کو پلس آ جائے پنڈی چو بندہ پھڑے تے چودھری آدھا خبردار تینوں پتہ نہیں میرا بندہ ہے, تینوں پتہ نہیں میرا بندہ ہے. یا وہ تھانے لے کے جانتے وہ پیچھے جاندہ ہے جناب یہ ساڈا بندہ ہے, میرے پنڈ ہے, میری ذمہ داری انہوں کچھ کہنا. جنہا بندہ مدینے فوت ہوئے گا قیامت والے دن جدو فرشتے آن گے نا تھی اللہ نو میرے نبی پاک کہنے گے یا اللہ اے بولو اے میرا ہے, میرے شہر مدینے دا ہے, میرے شہر مدینے دا ہے, جویں تیویں دا بھی ہے, بس شرک تو پاک ہے, یا اللہ نو معاف کر کے جنت دا داخلہ نصیب. لیکن مشرک پاویں مکے مرے پاویں او دی بخشش ہے. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ. تھک گئے ہو پھر اچھی کو سبحان اللہ. مکہ سونا سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندہ سینہ, ویکھ لئیے
ٹھر جاندا سینہ مکہ سونا جدے وچ غتیمے مکہ سونا جدے وچ غتیمے جتھے آیا در یتیمے مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا وچ پتھر کالا حجر اسود او کرما والا مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا مقام ابراہیم میں نفل پڑھیے ملے اجر عظیم مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا صفا مروہ جائیے ماں غاجرہ وانگو پھیرے پائیے مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا ہن گل مکائیے آؤ سارے رل کے مدینے جائیے مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا جتھے کملی والا مدینہ سونا جتھے کملی والا ساری دھرتی تو شہر آلہ مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا انصار سونے مدینہ سونا انصار سونے آقا نال لیٹے دو یار سونے مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مدینہ سونا کھجور آلہ مدینہ سونا کھجور آلہ اوتھے جاندا ہے نصیبہ والا مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ مکہ سونا مدینہ ویکھ لئیے ٹھر جاندا سینہ توجہ ایڈوانس ہی بس کر دیجیے کیونکہ کام تو ہو گیا ہے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں عرض کیتا ہے بیٹیاں اکھاں دی ٹھنڈک ہوندیاں نے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک ہوندیاں نے ماں باپ دے دل دا سرور ہوندیاں نے دلیل کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی المرتضی شیر خدا حیدر قرار جدو دلہا بنے نے نا تے میرے پیغمبر نے گھر اندر پیغام دیتا آقا فرما دے میری بیٹی سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالی عنہا نو تیار کیتا جائے سیدہ فاطمہ تیار ہو گئیوں اے دلہن والا جوڑا پہنایا نا تے کسی عورت نے کہہ دیتا نی فاطمہ آج اسی تینوں تیار کیتا وے کاش آج تیری ماں ختیجہ موجود ہوندی آج ختیجہ زندہ ہوندی تے کنی خوشی والی بات ہوندی نا تے سیدہ فاطمہ دی اکھاں میں آنسو آ گئے تین چاک دے نوجوانوں ماں جیوندی ہووے نا تے بیٹی جدو اگلے گھر جان لگے ماں سمجھا لیندی ہے تی اگلے گھر جانے اینج کر کے زندگی گزاری ایتھے ستی رہندی سے کہ پوچھدا نہیں سی اوتھے ٹائم نہ لٹ کے کام کرنے پینے نہیں ایتھے نخرے کر دی سے تے پیو تیرے نخرے چک دے اوتھے تیرے نخرے کام نہیں ہونے اگر کوئی غصہ بھی کرے تے برداشت کرنا پینا ہے ایتھے رسپ میں تے باپ منا لیندے رسپ میں تے پرا منا لیندے رسپ میں تے ماں منا لیندی ہے تی اس
گھر وچ انج تیری گل نہیں ہو چلنی ماں ہووے تے سمجھا لیندی ہے نا تے سیدہ فاطمہ دی ماں خدیجہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے انج میرے مصطفیٰ آئے نا آقا فرماتے نے فاطمہ تیری آنکھاں وچ آنسو کیوں آ گئے عرض کر دیاں نے بابا ماں خدیجہ دی یاد آ رہی ہے تے میرے نبی دے صبر دے بندن ٹوٹ گئے خوشیاں دا موقع ہوئے تے ماں نہ ہوئے نا تے پھر ماں دی یاد تے آندی ہے نا میرے نبی نے سینے نہ لایا حبیب کبریا دیاں کھینچاں سو آقا فرماتے نے فاطمہ سونے رب دیاں مرضیاں پھر بھی کسی شے دی لوڑ پوے تے میں محمد آدر ہاں انج سیدہ فاطمہ نو نال لے آؤ حضرت علی کول آگے قم یا علی رضی اللہ تعالیٰ عنہ علی دے ہاتھ وچ فاطمہ دا ہاتھ دیتا تے میرے نبی فرماتے نے علی اس گل دا خیال کرنا فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے فاطمہ محمد دی اکھاں دی ٹھنڈک ہے سونے تسی کیوں رو رہے ہو آقا فرماندے نے علی اگر تیاں رخصت کرنے والیاں نہ گندیاں محمد فاطمہ نو کدے بھی خود تو جدا نہ کر دا بزرگوں تے جوانوں جاندے ہو نا اے جدو بیٹی دے دن مقرر کر دینے نا پھر بیٹی دا جہیز خریدنے کتے صوفہ سیٹ خرید رہے ہیں کتے برتنہ دے سیٹ خرید رہے ہیں کتے سونے دا سیٹ خرید رہے ہیں کتے بیٹی واسطے کپڑے خرید رہے ہیں ساریاں ضروریات پوریاں کرنے ہیں باپ کوشش کرتا ہے کوئی شہر رہ نہ جائے اے ٹرک بھر کے بھی لے آوے نا تے گھر وچ جدو سامنے سامان ہوئے اپنی بیوی نو آندا ہے بولا میری دھی نو نظر مار لوے بیٹی نے نظر ماریاں تے راضی ہو گئی جدو رات ہوئی ہے نا اپنی بیوی نو خامند آندا ہے میری دھی نو پوچھ لا کسی ہور شے دی لوڑ تے نہیں ہے حالانکہ پیسے مک گئے نے پر باپ آندا ہے میں ادھار پھڑ لواں گا میری بیٹی نو پوچھ لے کوئی اور شے تے نہیں چاہیے کسی اور شے دی لوڑ تے نہیں ہے نا پھر وہ دن آیا جدو دلہا آ گیا برات آ گئی نکاح ہو گیا جدو تینوں رخصت کرنے لگنے نا گھر پیغام دیتا میری بیٹی نو تیار کرو دلہے والی گڈی دروازے تے آ گئی ماں کہندی ہے چالتی اگلے کر لئی تیار ہو جا سجے کھبے نظراں ماریوں باپ نظر نہیں آیا آندی امی میرے بابا نو بلاؤ میرے ابو نو بلاؤ نا پنڈ دا کمی دوڑ کے گیا آمدہ چاچا جی توڑی بیٹی بلا رہی ہے باپ سمجھ جاندہ ہے میری تھی میری اجازت دے بغیر قدم بھی نہیں چکے گی جدو باپ آیا نا انج بیٹی دے سار تے ہاتھ رکھے ہو اے دا بچپن بھی سامنے آ گیا اے دا لڑکپن بھی سامنے آ گیا اے دی جوانی بھی سامنے آ گئی آج میری تھی اگلے کر جان لگی ہے جڑی باپ دے جوتے پالش کر دی رہی جڑی اپنے باپ دے ناشتے بنا دی رہی 20 سال 25 سال پیو دے کر دیاں صفائیاں کر دی رہی جدو تی جان لگ دیئے نا او جڑے پرا نخرے کر دے سن او جڑے پرا لاڈنا لڑیا کر دے سن آج جو پرا بھی رون لگ گئے کتے کالے دیاں کتاباں درست کر کے رکھنیاں کتے پراما دیاں وردیاں تو کے استری کر کے ہینگر جبا کے رکھنیاں کتے پرا نو صبح دا ناشتہ بنا کے دینا کتے پرا نے لیٹ ہو جانا پہن دی جان تے بن جانی ابو پتہ کرو میرا ویرہ نہیں آیا شام ہو گئی ہے پائی کیوں نہیں آیا آج جو پرا بھی رون لگ جاندہ ہے رونا اس وجہ تو آندے اللہ اسی 20-25 سال کدے تینوں تماچا نہیں ماریا کدے تینوں کوریاں نہیں پائیاں کدے بیٹی نو گالا نہیں کھڑیاں آج تی اگلے کار جان لگی ہے پتہ نہیں اگلے کار دے دکھ بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی کوریاں بھی برداشت کرے گی کہ نہیں کرے گی کئی بزرگانوں دیکھے ہیں اے جدو تی رخصت کر دینے نا سردی پاگ اتاری تی دے پیرا میں چھوٹ دیتی آنکھیں آتی ہے اس پاگ دی لاج رکھی میں تینوں شریکاں بچ وے آ رہے ہاں تی اپنے باپ دی عزت دا خیال کری نا تے تی نے پاگ چکی بسم اللہ پڑھ کے باپ دے سر تے رکھ دیتی آنکھیں ابو میرے بلو کوئی علامہ نہیں ہوندہ میں توڑی پاگ نو داغدار نہیں کر دی پھر اگلے کار لڑائی ہو جائے نا خام
حامد مار مار کے کرو بار سٹ دیندہ ہے، جا دفع ہو جا، میرے گھر وچ تیرے لیے جگہ کوئی نہیں۔ بیوی پھر واپس آ گئی، پھر کٹ کٹ کے باہر کٹ دیتا، چلی جا میں تینوں نہیں رکھنا۔ بیوی ترلے پاندی ہے میں نہیں جانا، میرے کو غلطی ہو گئی ہے، مینوں معافی دے دے۔ آندا ہے بڑی ٹھیٹھے جاندی نہیں، اے جاوے کیویں، اینوں اپنے باپ دی پگ یاد ہوندی ہے۔ جدوں میں کروں ترن لگی سا، میرے پیو نے پگ لا کے پیراں وچ سٹی سی، میں پیو دی پگ نو داغدار نہیں کرنا۔ خامد کٹی ہے نا، ادھروں فون آ گیا باپ دا، جلدی نال آنسو صاف کیتے، جی ابو جی کی حال ہے؟ باپ آندا تیے میں ٹھیک ہاں، دس تیرا کی حال ہے؟ ابو جی میں ٹھیک ہاں۔ تے باپ آندا نہیں تیے تیرا لہجہ نہیں ٹھیک، پتہ انج لگدا ہے کوئی پریشانی ضرور ہے۔ نہیں نہیں بابا میں بالکل ٹھیک ہاں، دسنا جو نہیں چاہندی۔ باپ آندا تیے میں تینوں پالیا، میں تینوں سنبھیا، میرے گھر جوان ہوئی ہے، او پیو کا دا، او باپ کا دا جڑا تی دا لہجہ ہی نہ سمجھے، او باپ کا دا تیرا لہجہ دس دے کوئی گال بن گئی ہے، تے تی دی اکھیں چانسو جاری ہو گئے، صبر دے بندن ٹوٹ گئے۔ آندی ابو جی اللہ توانو سکھی رکھے، اللہ توانو آباد رکھے، شالا تتیوا نہ لگے، شالا کوئی دکھ نہ آوے، جو میرے نصیب سی میری چولی پہ گیا، جو میری قسمت سی مینوں مل گیا۔ ابو جی میں تانوں کدے بھی دکھی نہیں کراں گی، میں تانوں کدے بھی پریشان نہیں کراں گی۔ اس لیے میرے نبی دی اکھیں چانسو آ گئے۔ حبیب کبریا نے بھی فرمایا علی فاطمہ محمد دے دل دا ٹکڑا ہے، جے تیاں سکھی تے ماپے، بولو بولو، جے تیاں سکھی تے ماپے، جے تیاں دکھی تے ماپے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ، سیدہ حفصہ جدو بیوہ ہوئی ہیں نا تے گھر وچ داخل ہوئیاں، کپڑے اٹھائے، جدو گھر بڑیاں تے حضرت عمر نے سر تے ہاتھ رکھے، اب بیٹی رون لگ گئی، جناب عمر نے حوصلہ دیتا، بیٹی چلی کہ رات ہوئی نا، حضرت عمر بستر تے کروٹاں بدل رہنے نالے رو رہے، بیٹی سو گئی ہے، عمر رون لگ گئے نے، نالے کروٹ بدل دینے۔ بیوی نے پوچھیا عمر جی کی گل ہے، سوندے کیوں نہیں، رو کیوں رہے ہو؟ فرمایا اللہ لیے ویکھ دی نہیں، عمر دی تھی بیوہ ہو گئی، جی دی تھی دکھی ہوئے ہو باپ سکھی کیوں ہو سکتا؟ عمر جیسی سخت طبیعت والا شخص بھی بیٹی دی وجہ تو رو پیا، بیٹی دے دکھ دی وجہ تو رو پیا۔ یہ ایسا دکھ ہوندا ہے تھی والا جڑا بندہ کسے نو دس بھی نہیں سکدا۔ ایک کون ہوندا ہے جویں درخت نو لکڑ نو کون لگ جاندا ہے نا تے پتہ باہرلے نو نہیں لگدا، باہرلے نو ہوندا لکڑ سونی ہے تے صحیح ہے پر اودوں اندروں کون کھا جاندا ہے۔ تھی دکھی ہوئے نا تے پیو باہروں سونا صحیح لگدا ہے بھی ٹھیک ہے ترکڑا ہے پر اونوں اندر اندر تھی دے دکھ دا کون کھا جاندا ہے۔ میرے دوستو بھائیو بزرگو، اسے واسطے میرے نبی پاک نے فرمایا کسی دی بیٹی نو ستاؤ نہ، چہرے تے تماچا نہ مارو، گال نہ کڈو، برا پلا نہ کہو، کسی دی جد نو دکھی نہ کرو، کسی نو دکھی کر کے تی اپنے آپ نو سکھی تسی رکھ سکدے۔ اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کردیاں نے، بابا لئی دعاواں کردیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے، ناشکی وکر تقدیراں دا اوے بڑا مال انہاں نو ویراں دا، ناشکی وکر تقدیراں
ویراں دا بڑا مان انانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے جد ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے جد ڈولی ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے دعا کر دیو جی بیمار لئی فوشدگان لئی بالخصوص انہاں نوجوانہ لئی جنہاں نے مل کے اس بزم دو سجائے اے جڑے جلسے ہوندے نا اے مومن دی ٹیوننگ ہوندی ہے آدھر جلسے دی کیڑی لوڑ ہے اب بندہ موٹر سائیکل لوے گڈی لوے وہ چل دی تے صحیح ہوندی ہے پھر او دا تیل کیوں بدل دے انہوں مطلب ہے بار بار صفائی تے تھوانا تے او دا خیال کرنا کیوں کیونکہ مٹی کٹھا جڑا پہ جائے نا او دی صفائی لی ٹیوننگ بڑی ضروری ہے اے میں مومن جدو دور ہو جائے انہوں معاملات دا نہ پتہ ہوئے گناہ غلطیاں ختمہ ہوندیاں رہیاں لیکن جدو جلسے ہوندے نے مسائل دا پتہ لگدا ہے مومن دی ٹیوننگ ہوندی ہے پھر دوبارہ ایمان تازہ ہوندا ہے بندہ مضبوط ہوندا ہے اللہ تعالیٰ اے پروگرام اسی طرح تو انہوں سلانہ کروان دی توفیق نصیب فرمائے او انشاءاللہ شیمہ دی لوری واسطے تو انہوں کاری یعقوب فیصلہ آبادی صاحب نے رابطہ کرنا پڑے گا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا یا اللہ جتنی مسلمان بیمار نے کرام اندر ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ پریشان حالاتیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضہ نو قرض ادا کرن دی توفیق نصیب فرما سونیا ربا رمضان مبارک قریب اللہ اس مقدس مہینے دی قدر کرن دی توفیق نصیب فرما رج کے دے اندر قرآن پڑھن دی توفیق نصیب فرما اللہ سنیا دے اندر سانو نمازاں دا پابند بنا الہ العالمین سہریاں افطاریاں کرن دی روزے رکھن دی توفیق نصیب فرما الہ العالمین اے مہینہ ساڑے لی گناہاں تو نجات دا سبب بنا یا رب العالمین بیت اللہ دی حاضری نصیب فرما مدینہ منورہ دی حاضری نصیب فرما استاد محترم مولانا محمد قاری یونس سالک صاحب یا اللہ قاری صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما مولانا محمد علی صاحب مولانا عبد الشکور صاحب بھائی سرور صاحب دیگر دوست احباب جتنے تشریف لے آئے نوجوان بچے بڑے بزرگ میریاں ماما بہنہ بیٹیاں کر ہمدر سن رہی ہیں اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ظاہر باطن گناہ معاف فرما یا اللہ اپنے سونے کار بیت اللہ دی حاضری نصیب فرما یا اللہ بیت اللہ دی حاضری نصیب فرما یا اللہ نبی پاک دے شہر مدینہ دی حاضری نصیب فرما آپ دے روضہ پاک دے قریب کھڑے ہو کے رج کے درود پڑھن دی توفیق نصیب فرما ربا سونے ایس اپنے گھر نو تا قیامت آباد اور شاد فرما جنہ نوجوانہ نے مل کے اس بزم نو سجایا محنت کی تھی کوشش کی تھی اللہ سونے نہ پیارے طلبہ اکرام نو کامیاب و کامران فرما اللہ تیرے دین دی آپ یاری لی محنت اللہ قبول فرما یا اللہ انہوں مزید ہمت قوت طاقت نصیب فرما پورے پنڈ والے انہوں ایندہ پروگرام تینا دا بازو بن کے مل کے
اور رج رج کے تعاون کر کے پروگرام نو کامیاب کروان دی توفیق نصیب فرما ربا سونیا جو منگے عطا فرما جو نہیں منگے ساڈے واسطے بہتر ہے اللہ تو جاننا ہے بن منگی عطا فرما پائی سونڈ والے دی عمر دراز فرما پائی ویڈیو والے نو بیت اللہ دی حاضری نصیب فرما یا اللہ نہ میرے بھائیاں دے کاروبار مالو جانم در برکت فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریاتہ اجمعین